نہیں ہو ایکو وار سندا واروں واری نہیں ہو ایکو وار سندا کہندا نہیں ہو ٹھہر جاؤ ساہیوال والیو کہندا نہیں ہو ٹھہر جاؤ ساہیوال والیو تسی پہلا بولو خانے وال والیو او کہندا نہیں ہو ٹھہر جاؤ یزمان والیو تسی پہلا بولو ملتان والیو کہندا نہیں ہو ٹھہر جاؤ سکھر والیو تسی پہلا بولو بھئی بکھر والیو رام والی چوپ اور رام والی چوپ بولو گکھڑ والیو رام والی چوپ بولو گکھڑ والیو ناؤ آکھے نیڑے آجو دور والیو ناؤ آکھے نیڑے آجو دور والیو نہ لین نہ کتار نہ لین نہ کتار نہ لین نہ کتار نہ تو تکرار نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویلا مخصوص نہ منگل ہے اتوار انو جدوں بھی پکارو انو جدوں بھی پکارو او پکار سندا انو جدوں بھی پکارو او پکار سندا ستار او غفار او قہار سندا ستار و غفار و قہار سندا میں قربان جاوا آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو قربان جاوا آمینہ دلال علیہ السلام نے فرمایا میرے آقا فرما دینے میرے صحابہ جدوں بچہ 7 سال دا ہو جائے آمینہ دلال نے فرمایا میرے صحابہ ماں باپ نو چاہیے کہ اپنے بیٹے نو محبت دینال مسجد دی طرف لے کے آن آمینہ دلال علیہ السلام نے فرمایا 8 سال دا ہو گیا مسجد دی طرف محبت دینا لے کے آن 9 سال دا ہو گیا محبت دینا لے کے آن سیو میں قربان جاوا آمینہ دلال نے فرمایا میرے صحابہ اگر بچہ 10 سال دا ہو گیا نماز نہیں پڑھدا آمینہ دلال نے فرمایا میرے صحابہ بچہ 10 سال دا ہو گیا نماز نہیں پڑھدا آمینہ دلال نے فرمایا میرے صحابہ ماں باپ نو چاہیے کہ اپنی بیٹی نو سزا دیں ماں باپ نو چاہیے کہ اپنے بیٹے نو سزا دیں 16 چھک دے باسیوں اردا گرتو آن والیوں معزز مہمانوں رب کعبہ دی قسمیں اجا سا اپنیاں بیٹیاں نو نمازی کی بڑھانا اجا سا اپنے بیٹیاں نو نمازی کی بڑھانا میں اپنے گرے بان دے اندر جا کا تو سا اپنے گرے بان دے اندر جا کو میں اپنے ایمان دا جائزہ لاؤں تو سا اپنے ایمان دا جائزہ تھے لاؤں ساڑھے گران دے اندر تے ساڑھیاں ماما بے نماز نے ساڑھے گران دے اندر تے سفین داڑیاں والے بابے بے نماز نے ساڑھے گران دے اندر تے ماں بے نماز ساڑھے گران دے اندر تے ساڑھا باپ بے نماز جنہ نے بیٹیاں نو نمازی بنانا سی جنہ نے بیٹیاں نو نمازی بنانا سی رب کعبہ دی قسم مسلم شریف دی اندر حدیث موجود ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پاک پیغمبر فرما دینے میرے صحابہ کلکم رائن و کلکم مسئول ان رعیتہ والرجل رائن فی اہلہ آمینہ دلال نے فرمایا میرے صحابہ قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا ماں باپ کو لو پوچھیا جائے گا کہ بیٹی نو نمازی کیوں نہ بنایا قیامت دا دن ہوئے گا ماں باپ کو لو پوچھیا جائے گا بیٹے نو نمازی کیوں نہ بنایا رب کعبہ دی قسمیں آج میں پوچھنا چاہنا 16 چک دے باسی اور داگر توان والے ہو معزز مہمانوں آج تیری میری بیٹی کالج نہ جاوے سزاوان دینے ہو
تیرا میرا بیٹا کالج نہ جاوے سزاواں دینے ہو تیرا میرا پتر دکان نہ کھولے سزاواں دینے ہو تیرا میرا پتر کاروبار نہ جاوے سزاواں دینے ہو نہیں بیٹی نو مار دے نماز واسطے نہیں مار دے نہیں بیٹے نو مار دے نماز واسطے نہیں مار دے اپنے اپنے گھرے باندے اندر جا کو رات نو سون تو پہلے اپنی بیٹی نو کول بلا لیا کر اپنے پتر نو کول بلا لیا کر او میری بیٹی اج نمازاں کھنیاں پڑیاں او میرے بیٹے اج نمازاں کھنیاں پڑیاں چھوٹی چھوٹی گل تو بیوی نہ لڑ پینا ہے چھوٹی چھوٹی گل تو بیٹیاں نہ لڑ پینا ہے چھوٹی چھوٹی گل تو بیٹیاں نہ نہیں لڑ پینا ہے او ظالمہ نہیں لڑدا نماز واسطے نہیں لڑدا نہیں بیوی نہ لڑدا نماز واسطے نہیں لڑدا نہیں بیٹی نہ لڑدا نماز واسطے نہیں لڑدا نہیں بیٹے نہ لڑدا نماز واسطے نہیں لڑدا میں قربان جاواں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تو قربان جاواں پہلا کیڑا فائدہ پہلا فائدہ دسن لگا کہ نماز پڑھاں گے فائدہ کی ملے گا مسند احمد دی اندر حدیث موجود ہے میں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام دا پروانہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی دے اندر بیٹھے ہوئے نے اللہ مالک کے دعاواں منگیا کرو اللہ مکہ مدینہ دی زیارت نصیب فرما دے اللہ مکہ مدینہ دی زیارت نصیب فرما دے آمین اچھی کو سارے جیڑ دل وچ رکھ دینے جیڑ دل وچ رکھ دینے ارمان مدینے دے جیڑ دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنیا مدینے دے میں منیا مدینے دے اسا منیا مدینے دے جد پہلی نظر پہندی دل کر دائے ہو جائیے دل کر دائے ہو جائیے قربان مدینے دے میں دعا کرن لگا ساریاں نے اچھی آمین کہنا ہے میرے اللہ میرے مولا میرے اللہ میرے مولا تیرا کی چاندہ ہر سال جے کر دیویں اس سارے مجمع لئی آمین کہہ دیو اس سارے مجمع لئی ان سارے ویران لئی ان سارے بزرگاں لئی ان ساری بہناں لئی سامان مدینے دے جڑ دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے میں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام دا پروانہ رسول حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مسند احمد دی اندر حدیث حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی دی اندر بیٹھے ہوئے نے ایک آن والا آمدہ ہے آکے بڑے ادب دے نال بڑے احترام دے نال بڑی محبت دے نال حضرت انس بن مالک دے کول آندہ ہے آکے کہتا ہے انس بن مالک یارا جیڑی تیری زمین بسرا شہر دے اندر زمین ہے وہ کھیتی باڑی دے قابل ہی رہ گئی بنجر ہو گئی ہے بیابان ہو گئی ہے برباد ہو گئی ہے میں قربان جاواں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مدینہ تو روانہ ہو گئی نے توجہ میری طرف کرنا مسلمانوں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مدینہ تو روانہ ہو گئی نے کدھر جا رہے نے بسرا شہر دی طرف جا رہے نے چلدیاں بسرا شہر دے اندر پہنچے نے اس تو بعد حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اپنی اسے زمین دے اندر پہنچے نے جیڑی زمین کھیتی باڑی دے قابل نہیں رہ گئی بنجر ہو گئی ہے بیابان ہو گئی ہے میں قربان جاواں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے کی کیتا اپنی اسے زمین دے اندر کی کر دینے میں قربان جاواں اچھی طرح وضو کر لیندے نے وضو کرن تو بعد اپنی اسے زمین دے اندر 2 رکعت نفل پڑھ دینے فرض نماز نہیں پڑھی تہجدی نماز نہیں پڑھی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ
اپنی اسے بنجر زمین دے اندر بیابان زمین دے اندر 2 رکعت نفل پڑھ دینے 2 رکعت نفل پڑھن تو بعد قال رب رحمان دے اگے ملا لیں دینے کہندے نے اللہ میں نبی دا صحابی رسول نسا اللہ میری یہ کھیتی اللہ میری زمین کھیتی باڑی دے قابل نہیں رہ گئی اللہ سونیا میری یہ زمین نو کھیتی باڑی دے قابل کر دے میں قربان جاواں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو روئی جا رہے نے اللہ کے دعاواں منگی جا رہے نے میں مسند احمد ہی اندر پڑے آئے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو حج دعا والے اتھانو چہرے تے نہیں پھیرے اللہ نے آسمان تو اتنی رحمتی بارش نازل کی تھی رب کعبہ دی قسم انس بن مالک رضی اللہ تعالیٰ نو دی زمین کھیتی باڑی دے قابل ہو گئی ہے او پڑھو نا نماز جے چاندے جے اللہ رو دی اندر برکت پا دے وے جے چاندے جے اللہ کاروبار دی اندر برکت پا دے وے اجے لکھاں کماندے ہیں برکت نت نہیں آندی کروڑا کماندے ہیں برکت نت نہیں آندی رب کعبہ دی قسم زمینہ نظر آندیاں نے لیکن برکت نت نہیں آندی کوٹھیاں تے نظر آ رہیاں نے لیکن برکت نت نہیں آندی مال تے نظر آ رہا ہے لیکن برکت نت نہیں آندی اوے برکت تو نظر آئے گی جدوں بیٹی نماز پڑھے گی برکت تو نظر آئے گی جدوں پتر نماز پڑھے گا برکت تو نظر آئے گی جدوں گھر دی اندر ماں نماز پڑھے گی بابا نماز پڑھے گا بہناں نماز پڑھن گیاں میں مسند احمد صحیح البخاری دے اندر حدیث پڑھی ہے آمینہ دلال علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے میرے صحابہ جس بندے دی کلی اثر دی نماز آیا ہو گئی آمینہ دلال نے 5 نمازاں دا نام نہیں لیا کلی ایک اثر دی نماز دا نام لے آئے آمینہ دلال علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے میرے صحابہ جس بندے دی کلی اثر دی نماز آیا ہو گئی میرے آقا فرماندے نے میرے صحابہ اس بندے دا کنبہ قبیلہ تباہ ہو گیا او دا گھر تباہ ہو گیا او دے بیوی بچے تباہ ہو گئے اج میں اپنے گھرے بان دے اندر جا کو تو سا اپنے گھرے بان دے اندر جا کو کنے دن گزر گئے اثر دی نماز نہ پڑھی کنے مہینے گزر گئے اثر دی نماز نہ پڑھی رب کعبہ دی قسم او مسلمان بھائیو خود بھی نمازی بن جاؤ اپنی بیٹیاں نو نمازی بنا جاؤ اپنے بیٹیاں نو نمازی بنا جاؤ اپنی بیوی نو نمازی بنا جاؤ اپنے اہل و عیال نو نمازی بنا جاؤ خود بھی نمازی بن جاؤ فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ علماء بلانا آسان ختم نبوت بیان کروانا آسان ہے نماز پڑھنا مشکل ہے بھائیو اے مسجد بنی ہے کس مقصد واسطے بنی ہے اللہ سانو سارے آنو 5 وقت دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرما دے اللہ تعالیٰ نے فرمایا آخری 2 باتاں سلام فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَنْ صَلَاتِهِمْ سَاهُونَ اللہ نے فرمایا او نمازی تباہ ہو گئے او نمازی برباد ہو گئے اللہ کیڑے نمازی نے جنہیں نمازاں بھی پڑھ دینے پھر بھی تباہ ہو گئے پھر بھی برباد ہو گئے امام ابن جوزی رحمہ اللہ نے لکھیا ہے اس آیت و مراد او گناہگار لوگ نے جنہ دا کدی دل کیتا 1 نماز پڑھ لی کدی دل کیتا 3 نمازاں پڑھ لیاں کدی دل کیتا 5 نمازاں پڑھ لی ساڑھا ہی حال ہو گئے نا بزرگوں کدی دل کیتا 1 نماز پڑھ لی کدی ساریاں ہی چھڑ دیتیاں اللہ سانو 5 وقت دی نماز پڑھن دی توفیق عطا فرما دے میں قربان جاواں آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو قربان جاواں اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا
پھر کو سارے سبحان اللہ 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 کر چل مسجد آ اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا مومناں نو لگدی پیاری اے نماز اے جڑے مومن بیٹھے نے مومناں نو لگدی پیاری اے نماز منافقاں لئی بھاری اے نماز کمبل اتے لے کے منہ نہ چھپا کمبل اتے لے کے منہ نہ چھپا رب دی نماز پڑھ بندہ رب دا اوے جنت وچ تیرے لئی ریشمی لباس جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نال چھاندی دے گلاس جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نال چھاندی دے گلاس سیب تے انار کیلے رج رج کھا سیب تے انار کیلے رج رج کھا رب دی نماز پڑھ بندہ رب دا میں قربان جاواں مصنف ابن ابی شیبہ دے اندر حدیث موجود ہے صحیح سند دے نال حدیث موجود ہے میں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام نے فرمایا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے میرے صحابہ قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا کئی ایسے خوش نصیب لوگ ہونگے میں محمد دا ساتھ نصیب ہو جائے گا 16 چک دے باسیو دعاواں منگیا کرو اللہ قیامت دا دن ہوئے آمینہ دے لال دا ساتھ نصیب ہو جائے صحابہ دا ساتھ نصیب ہو جائے اللہ دے ولیاں دا ساتھ نصیب ہو جائے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا میرے آقا فرما دے نے میرے صحابہ قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا کئی ایسے خوش نصیب لوگ ہونگے میں محمد دا ساتھ نصیب ہو جائے گا آمینہ دے لال نے فرمایا میرے صحابہ کئی ایسے خوش نصیب لوگ ہونگے میرے صحابہ دا ساتھ نصیب ہو جائے گا آمینہ دے لال نے فرمایا میرے صحابہ کئی میری امت ایسے خوش نصیب لوگ ہونگے میرے اہل بیت دا ساتھ نصیب ہو جائے گا آمینہ دے لال نے فرمایا میرے صحابہ کئی میری امت ایسے خوش نصیب لوگ ہونگے اللہ دے ولیاں دا ساتھ نصیب ہو جائے گا آمینہ دے لال نے فرمایا میرے صحابہ قیامت دا دن ہوئے گا کئی میری امت ایسے گناہگار لوگ ہونگے کئی میری امت ایسے گندے لوگ ہونگے کئی میری امت ایسے ظالم لوگ ہونگے کلمہ تے میں محمد دا پڑھیا ہوئے گا آمینہ دے لال نے فرمایا میرے صحابہ قیامت دا دن ہوئے گا میں محمد دا ساتھ نصیب نہیں ہوئے گا صحابہ دا ساتھ نصیب نہیں ہوئے گا اہل بیت دا ساتھ نصیب نہیں ہوئے گا اللہ دے ولیاں دا ساتھ نصیب نہیں ہوئے گا آمینہ دے لال نے فرمایا میرے صحابہ انہاں لوگاں نو ساتھ نصیب ہوئے گا قارون دا ملے گا فرعون دا ملے گا حمان دا ملے گا ابی بن خلف دا ملے گا اے قارون کون ہے فرعون کون ہے حمان کون ہے ابی بن خلف کون ہے رب کعبہ دی قسم دین اسلام دے چوٹی دے بیمان کافر لوگ نے آمینہ دے لال نے فرمایا میرے صحابہ اے میری امت دے او گناہگار لوگ ہونگے دنیا تے اذان دا بلاوان دا سی نماز نہیں سن پڑھ دے قیامت دا دن ہوئے گا میں محمد دا ساتھ نصیب نہیں ہوئے گا صحابہ دا ساتھ نصیب نہیں ہوئے گا اہل بیت دا ساتھ نصیب نہیں ہوئے گا اللہ دے ولیاں دا ساتھ نصیب نہیں ہوئے گا ساتھ ملے گا قارون دا ملے گا فرعون دا ملے گا حمان دا ملے گا ابی بن خلف دا ملے گا 16 چھک دے باسی ہوئے تاگر تو آنے والے ہو معزز مہمانوں اگر چاندے جے قیامت دا دن ہوئے آمینہ دے لال دا ساتھ نصیب ہو جائے تے پڑھیا کرو نا نماز اگر چاندے جے قیامت دا دن ہوئے صحابہ دا ساتھ نصیب ہو جائے تے پڑھیا کرو نا نماز اگر چاندے جے قیامت دا دن ہوئے اللہ تے ولیاں دا ساتھ نصیب
نصیب ہو جائے تے پڑھیا کرو نا نماز پردہ دی اندر میریاں ماما بہنا سماعت فرمایا نے انہاں دے اگے بھی گزارش کرانگا گھر دے سارے کام کر لیندیاں نے اپنی بیٹی نو سنبھال لیندیاں نے اپنے پتر نو سنبھال لیندیاں نے سارے گھر دے کام کر لیندیاں نے نہیں پڑھدیاں تے نماز نہیں پڑھدیاں نہیں پڑھدیاں تے نماز نہیں پڑھدیاں اج ساڈے گھراں دے گھر بے نماز ہو گئے ساڈے خانداناں دے خاندان بے نماز ہو گئے ساڈے محلیاں دے محلے بے نماز ہو گئے انل مجری آخری بات ہے انل مجرمین ما سلککم فی سقر انل مجرمین ما سلککم فی سقر اے رب دا قرآنی انل مجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا ہے کہ جنتی لوگ جنت دے اندر چلے جان گے اللہ جنت دے اندر داخلہ نصیب فرما دے ٹلی کہندے جے اچھی کو اللہ جنت دے اندر داخلہ نصیب فرما دے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر کی فرمایا انل مجرمین گر جایا جے قرآن دیاں تنیتہ کھولے آجے پتہ چل جائے گا فی جنات یتساءلون انل مجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین قیامت دا دن ہوئے گا جنتی لوگ جنت دے اندر چلے جان گے قیامت دا دن ہوئے گا جنتی لوگ جنت دے اندر اللہ بالا خانے کوٹھیاں دے اوپر کھڑے ہونگے جنت دے اندر عیش و عشرت دی زندگی گزار رہے ہونگے آرام و سکون دی زندگی گزار رہے ہونگے تے جنتی لوگ دوروں جہنمیاں نو دیکھنگے کہ جہنمی لوگ روئی جا رہے ہونگے چیخو پکار کر دے پہ ہونگے جہنم دے اندر جل دے پہ ہونگے اللہ دی ذات جنتیاں تے جہنمیاں دا مکالمہ کروانگے تے جنتی لوگ بلند آواز نال جہنمیاں نو پوچھنگے انل مجرمین ما سلککم فی سقر آخری باتاں توجہ نہ سن لو انل مجرمین ما سلککم فی سقر انل مجرمین ما سلککم فی سقر جنتی لوگ جہنمیاں نو پوچھنگے او جہنمی لوگو تسا جہنم دے اندر آئے جے کس گناہ دی وجہ تو آئے جے تسا جہنم دے اندر بل دے پائے جے کس گناہ دی وجہ تو بل دے پائے جے تسا جہنم دے اندر سزاواں لے رہے جے کس گناہ دی وجہ تو لے رہے جے تے جہنمی لوگ روئی جان گے چیخو پکار کی تھی جان گے تے رو رو کے کی کہن گے قالوا لم نک من المصلین او جنتی لوگوں اج تساں جنت دے اندر عیش و عشرت دی زندگی گزار دے پے جے آرام و سکون دی زندگی گزار دے پے جے اساں جہنم دے اندر آئے ہاں کوئی بڑے گناہ دی وجہ تو نہیں آئے دنیا تے اذان دا بلاوان دا سی نماز نہیں سن پڑھ دے آج اللہ نے جہنم دا ایندھن بنا دیتا ہے او مسلمانوں اپنے اپنے گریبان دے اندر جاکو 40 سال بے نمازی رہ گئے ہیں 50 سال بے نمازاں دے اندر گزارے ہیں 30 سال بے نمازاں دے اندر گزارے ہیں 25 سال بے نمازاں دے اندر گزارے ہیں اج کال رب رحمان دے نال ملال ہے کہ اللہ 40 سال بے نمازاں دے اندر گزاریے 50 سال بے نمازاں دے اندر گزاریے اللہ کہندے نے بندیاں میرے در تھے آنا تیرا کام میں بخش دینا رب رحمان دا کام میں انل مجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین
دل وچ تانگاں رکھیاں آخری بات ہے جے دل وچ تانگاں رکھیاں جے دل وچ تانگاں رکھیاں جے دل وچ تانگاں رکھیاں جنت وچ وڑن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں یہ نماز والا عمل یہ نماز والا عمل بڑا ہی پیارا ہے یہ نماز والا عمل بڑا ہی پیارا ہے جنہ پڑھیے نماز تے نہیں گزارا ہے ہن چھڑ دے عادتاں ہن چھڑ دے عادتاں ترک نمازاں کرن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں اس دور چیارو اس دور چیارو اس دور چیارو جیڑا پکا نمازی ہے اس دور چیارو جیڑا پکا نمازی ہے او سمجھ لوے کہ رب وسوت تے راضی ہے او سمجھ لوے کہ رب وسوت تے راضی ہے اوے بڑیاں چنگیاں گڑیاں او بڑیاں چنگیاں گڑیاں آن گیاں گودے تے مرن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں انصاری دی گل من انصاری دی گل من رب کو ڈریا کر انصاری دی گل من رب کو ڈریا کر سن نبی اتے تو راج درود پڑھیا کر سن نبی اتے تو راج درود پڑھیا کر جے دل وچ تانگاں رکھیاں جنت وچ وڑن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں اہلاً و سہلاً مرحبا خطیب پاکستان قاری مولانا الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی اللہ شیخ محترم دا آنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آمین ثم آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین